جی سجنو، سلسلہ دو شاعر تے دو دوہڑے۔ پچھلے دناں میں اک دوہڑا پڑھیا راز سائیں دا اور نال عابد تمیمی دا، توصیف جمال دے دو دوہڑے پڑھے میں۔ کسے دوست نے مینوں سینڈ کیتا کہ ایہہ راز سائیں دا دوہڑا۔ میں فیر قدرتی جدوں یوٹیوب تے سرچ کیتی راز سائیں، تے اوہ کسے بندے نے دوہڑا راز سائیں دے ناں توں ہی پڑھیا ہویا۔ میں اوہ دوہڑا پوسٹ کر دتا۔ بعد وچ مینوں کجھ دوستاں دسیا کہ اوہ دوہڑا ظہیر عباس حنف بلوچ ہوراں دا ہے، راز سائیں دا نہیں ہے۔ سو معذرت، اس طرح the mistake نہیں ہونی چاہیدی۔ بہرحال چونکہ غلطی نال ہو گیا، میں ہن اوہی دوہڑا جیہڑا ظہیر عباس حنف بلوچ ہوراں دا دوبارہ پڑھ دینا، اور ایہہ ویڈیو فیر ظہیر عباس حنف بلوچ اور راز سائیں دے فالوور تک اپڑا وی دیو، تاکہ انہاں تک وی ایہہ اصل حقیقت پہنچ جاوے۔ دوہڑا سنو، بہت خوبصورت دوہڑا۔ تیرے مرمری بت دے وضع دے نقشے آئے ہوسن جدن وجود اچ، ہک وار تے مچ تھڑتھل گیا ہوسیں کوہ قاف دی انف حدود اچ۔ لکھاں کے توں کدن سما سکدا ایں میرے خام خیال محدود اچ۔ تینوں ڈٹھیاں راج اے سخنوراں دے آ ونجن تخیل جمود اچ۔ معذرت ظہیر عباس حنف بلوچ، تے ایہہ دوہڑا انہاں دے تک تسیں یا راز سائیں دے جیہڑے فالوورز نیں انہاں تک پہنچا دیو، تاکہ انہاں نوں پتہ چل جاوے کہ حقیقت کی ہے۔ بہت شکریہ۔